پتھراں دی زمین ہے سجنا اتھا اپنا متھا ٹکایا ہویا ہے لجپال کریم کو اما فرمیدے میں کان لا کے جو سڑیا نا تو لجپال کیا فرمیدے پہنے اللہم اغفر لی امتی اللہم اغفر لی امتی ساکو پالے دی وچ نماز یاد نہیں رہا دی تے سجن اوہلے ساکو یاد کیتی پہن یا اللہ میری امت دی مغفرت کر اور میرے کو کہیں میں مسئلہ پوچھے تو میرے کو گل یاد آئی حدیث پاک دے وچ دے نبی علیہ السلام کو نماز کتنی پیاری ہے حضور دی جیری مسجد نبوی ہے نا ان دا پہلے دیوارہ ہیں لیکن چھت کوئی نہیں سایہ کشی دا کہا نہیں صحابہ نے ایک واری لجپال کریم نے نماز پڑھی جماعت نال پیشی دی نماز آئی تے صحابہ بھی پچھو کھڑے انتا ہے تے عرب دی گرمی ہوئے تے چھت بھی نووے مسجد دی تے تپدی ہوئی ریت دے ہوتے اے نہیں کہ صفحہ موجود ہے نہیں لجپال کریم اگو نماز پڑھے کھڑے نن اور پچھو صحابہ کھڑے انتا ہے تتی زمین دے ہوتے سونا سجن جنہ سجدہ کریں دے پیشانی رکھ دے جنہ سلام پھیر کی دیئے نماز پڑھ کی دیئے صحابہ عرض کی تھی سونا بہو گرمی ہے آج پیشی دی نماز پڑھی سے بہو گرمی ہے حکم دے ہوتا ہی چھت دے این تہاری مسجد دے ہوتی ایسا چھت نہ پا رہے ہوں لجپال کریم فرمائے چھت پاونی ہے شتیر کھجور دے ہوئن پتے بھی کھجور دے ہوئن لیکن ایک کو لیپا نہیں دے وڑا اتنی نماز نال محبت لجپال کریم دے صحابہ نے شتیر رکھ ریتن پتے رکھ ریتن کھجور دے کچھ عرصے بعد بارش آئیے اتنی بارش آئیے کہ مسجد نبوی دے وچ پانی کھڑا تھی گئے صحابہ نٹھا لجپال نبی سارے نماز کھڑے پڑھتے مسجد نبوی دے وچ تے مسجد گارہ نال بھری پئیے پانی دے نال بھری پئیے اور نور دی پیشانی جنہ قسمہ رب چیندے اوہ پیشانی سجنہ اپنی زمین دے وچ رکھی ہوئی ہے ان پانی دے وچ رکھی ہوئے چکڑ دے وچ رکھی ہوئے صحابہ فرمیدن لجپال جنہ اپنی پیشانی چیندے ہیں سجنہ دے متھے دے ہوتے ہوئے مٹی لگی ہوئی ہے سونے اس ویلے بھی نماز ساکو پالے دی وچ نماز یاد نہیں رہا دی اللہ رب ذوالجلال ساکو عمل دی توفیق عطا فرمائے اور لجپال کریم دنال خالصتاً محبت کرن دی حضور دے نقش قدم دے ہوتے چلن دی توفیق عطا فرمائے وما علیہ الا البلاغ المبین